زمانہ خراب ہووے۔ او ڈنڈا چک لیا، کپڑے دھون لگی آں۔ کپڑے نہیں دھون لگی، تیرے پت نوں دھون لگی آں۔ دس وے املی۔ اوئے اماں، نہ ماریں۔ مینوں دسیں نا، 2000 روپے دا ددھ ویچ کے اپنی سہیلی نوں تحفے دے آیا تے نال اوہدے ہی بھراواں کولوں چھتر کھا آیا نامرادا۔ وے پھٹے منہ تیری ایہو جیہی عاشقی تے۔ اوئے گل سن، ہتھ نیواں کر کے پا، اتوں دی میرے تے وی پین ڈئی لعنت۔ پین ڈئی آ، پئی جاوے تہاڈے ساریاں تے لعنت۔ نیواں۔ او مائی، تینوں کون کہندا چھتر کھا کے آیا؟ کسے دی جرأت ہے وا تیرے توں علاوہ مینوں کوئی ہتھ وی لا جائے؟ تے ایداں دا رنگ آئس کریم کھا کے تے نہیں ہوندا پت، ایہہ چھتر ہی کھادے آ توں۔ او تینوں شرم نہیں آؤندی اوئے؟ او توں باہر کڑیاں نوں گفٹ دینا۔ اوئے بڈھے وارے میرے سر چ کھیہ پائیں گا، او میرا چٹا جھاٹا خراب کریں گا توں۔ آ لعنتیا۔ ابا جی، کاہتوں کھپ پاؤن ڈئے آ؟ جے بھورا گھٹا پاؤ گے تے شیمپو استعمال کریو، سوہنے سلکی وال ہو جانے تہاڈے۔ جے چٹے ہون گے تے کلف لوا داں گے تہاڈے۔ نالے مینوں کسے نے نہیں ماریا ہیگا، تہانوں افواہ ہی آ۔ اوئے، میں اپنیاں اکھاں نال ویکھ کے آیا، اوہدے تناں بھراواں نے تینوں تسلی نال کٹیا۔ او توں تاں ویسے ہی میری کنڈ لواتی، آ شے واں توں۔ تیرا حق بندا سی اوتھے نال رل کے میرے اوہناں نوں ماردے آپاں۔ فیر کی ہویا جے مینوں مار پے گئی کلے نوں تے؟ بھرا بھراواں دیاں باہواں ہوندے آ۔ مینوں لگدا میری بانہہ نوں فالج ہویا۔ نوخا بھاجی، جے تسی میرا ساتھ دیندے نا تے مینوں اینی مار نہیں سی پینی۔ او تے اوہناں نے تینوں چھڈ کے مینوں بہتا مارنا سیگا۔ میں تے اک ڈنڈے دی مارنی آ، نالے پٹھیاں حرکتاں توں کردا، چھتر وی توں ہی کھانے آ۔ یار، دو بھرا واں، جے اک مر وی جاؤ تے کیہڑی گل آ؟ تے توں مر جا فیر، جیہڑا لوکاں دیاں کڑیاں نوں گفٹ دیندا پھردا۔ تیرا رنگ روپ ہے گفٹ دین والا؟ ماں کول پچھ لا، ایمانداری نال دسے وی تیری کوئی ہے ایسی خصلت تیرے چ؟ رنگ ہی کالا، نین نقش خوبصورت آ۔ او رنگ نہیں، کرتوتاں وی کالیاں۔ او توں ددھ تے ویچیا، چلو کوئی گل نہیں۔